جناب پیر دستگیر محبوب سبانی قطب ربانی شاہ بغداد لجپال دی ذات دا ذکر میں سنان لگا. سرکار ایک وستی وچ جاندے ہوندے سن, اوتھے ایک مائی سرکار دی مرید سی, او رنڈی ہو گئی سی, اس دا ایک بچہ سی. ایک دن حضور غوث پاک اس دے گھر تشریف لے گئے, تے سائیں برکت لکھدا ہے تے صوفی فضل کریم بیان سناوندا ہے, الف اللہ دی بندگی کر بندے, بندہ بندگی تو ہی پاک صاف ہوئے, بندگی بندے نو پھڑ کے تار دیندی پر دسی کسے جے راہ نواہ ہوئے, بنا بندگی پار نہیں جا سکدا, جے کر دلوں نہ یاد خدا ہوئے, بیڑی پار نہیں برکت کدی جاندی ہو جے کر نال نہ پیر ملا ہوئے.